شریف خاندان دے خلاف ترے نیب ریفرنس دی سماعت نواز شریف مریم نواز تے کیپٹن صفدر احتساب عدالت پیش ایس سی سی پی دی سدرا منصور تے ایف بی آر دے جہانگیر احمد بیان ریکارڈ کرویشن عدم پیشی تے حسن تے حسین نواز کو اشتہاری ملزم قرار دتے ورن دا امکان لاہور گجراوالہ شیخوپورہ سمیت پنجاب دے مختلف علاقے وچ بارش صوبے دے وسطی علاقے وچ کوہڑ دا سلسلہ برقرار محکمہ موسمیات دی مزید بادل وسن دی پیش گوئی پہاڑاں تے برفباری دا امکان دنیا دی کوئی طاقت پاکستان کو ختم نہیں کر سکتی ملکی مفاد کے قوم تے اداریاں کو مربوط انداز کم کرنا ہوسی سپہ سالار دا منگلا کورش خطاب مشکا دا معائنہ معیار دی تعریف ملتان کچہری دی منتقلی دے خلاف وکلا سڑکاں تے آ گئے کچہری چوک تو ہائی کورٹ تائیں مارچ ججز چیمبرز دے سامنے دھرنا ڈٹا مظاہرین دی لاہور ہائی کورٹ ملتان بینچ دا مرکزی دروازہ توڑن دی کوشش پولیس دی وڑی نفری تعینات کر دی گئی